سمبائے اش پچ میں سوار علی ہن سمبائے اش پچ میں سوار علی ہن ایچو جبچ گا لگاتار علی ہن ایچو جبچ گا لگاتار علی ہن ہی اشی گینی ٹرکتو پاشے دوار علی ہن روار گا علی ہن ہیش ہنوس سنگ کرے جدا بک بشمش میں ہر ہشما جا مشار علی ہن اگائی تار اور نور رسے یکی ہن اگائی تار اور نور رسے یکی ہن بردی مونی میللار علی ہن بردی مونی میللار علی ہن کیگن بردی جو اگائے تھر دے کیگن بردی جو اگائے تھر دے اے اولیاء گا سردار علی ہن حکمت گا علم سمندر ہنے تو حکمت گا علم سمندر ہنے تو سمندر ہنے تو او سمندر گھوٹو مار علی ہن انس جو بس کو مرتبہ جگ بئی علم کوئیں سو دٹار علی ہن